مرحوم اکبر سے بزما تعارف مختصر کر لیا. زمان محمد عثمان مردان مردانوی دی مردان نسبت سر مردانوی دی او زما اسپیشلی ٹیچر ما آرکیالوجی کی ماسٹر کرے ہسٹری کی او ٹوریزم کی ما ڈپلوما کرے اسپیشلی زما فوکس اورال ٹول پاکستان میں بیا کی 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 چیز کم دی پر بوڈ سے رٹ بن زما لگون تا زیاد یا بولا جی مینو سر زیاد تر یاد فوری وجہ داس جی دی من چ دی وقت کم سائٹ کرا انہوں دا شہباز گاڑی آشوں کا گھٹ دے سو کو سب کھلی گھٹ ہوئی مختلف پیسے دی سرا تڑا لیشی ہوئی دی لب تا چکم لکھتے دیتا ہی خروش دی جبا بل لگا لکھو اس پنجابی ہوئے لیشی خو پنجابی پل رسم وقت نشتا آپ اردو کے لیے کلی دا جبا چرا دیتا بالی ہوئی جبا پالی دا کھلی خروش دی دی خروش دی مطلب دے دا خروش دینا ہوتے دے خر چی کل ہنی گی دا خلی وانو ویجاڑا گئی کنا دا غنیز بس سر دیز دانوم دا چکل تا دا ریلی گا اوکی نو دا فیس امپریشن دا سی جونی دا غنیز بس سر دیز دا خروش کی ہوئی دا خینا بس اللہ تا مجلی شی او دی لیگ پان چیلی دا دی دا سوال دس نسیتو نبی چیائی کسی دا بہت مک تعلیمات تھی لیکن